السلام علیکم دوستو، اج شاکر دے ڈوڑے پیش کرے سوں۔ ڈوڑے پیش خدمت ہیں۔ قربان تھیواں انہاں زلفاں تو جڑا ریشم کو شرما کھڑ دین۔ قربان تھیواں انہاں زلفاں تو جڑا ریشم کو شرما کھڑ دین۔ جویں ول پھلاں دی کھل کھڑ دی اویں جا جا پیچ بڑا کھڑ دین۔ ایک گالوں اصلوں بھانیا نہیں جڑا رخ مہتاب دے آ کھڑ دین۔ ایک گالوں اصلوں بھانیا نہیں جڑا رخ مہتاب دے آ کھڑ دین۔ اے شاکر دید دیاں عیداں دا چن بدلی وانگ لکا کھڑ دین۔ گئی مرض فراق دی ود ماہی کوئی گول دوا نہ تمائے مرداں۔ گئی مرض فراق دی ود ماہی کوئی گول دوا نہ تمائے مرداں۔ نہیں تاب مزید وچھوڑے دی کر جلدی ذرا نہ تمائے مرداں۔ ہر جام وصال دا شاکر کو تکھے آن پلا نہ تمائے مرداں۔ ہر جام وصال دا شاکر کو تکھے آن پلا نہ تمائے مرداں۔ تیری دید ہے آب حیات سجان میں کو شکل لکھا نہ تمائے مرداں۔